أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے حضرات محبت و ذوق و شوق نال بلند آواز دے نال نبی پاک دی پاک بارگاہ دے اندر درود پاک پڑھیے۔ الصلاة والسلام علیکہ یا سید اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ ذرا کون پا دیو۔